برکت والی کلام ہے تے اللہ دا قرآن ہے اثر پیدا کرنے والی کلام ہے تے اللہ دا قرآن ہے تواڈے سارے معاشرے دی تبدیلی دا کر ذریعہ سبب ہے تے اللہ دا قرآن ہے یاری جو نہیں ساری اللہ دے قرآن نال تعلق جو نہیں سدا اللہ دے قرآن نال پہچان جو نہیں ساری اللہ دے قرآن نال واسطہ جو کہیں نہیں سدا اللہ دے قرآن نال روز اساں آوانا لے اخبار کو بڑی حیثیت دینے ہیں لیکن افسوس کہ اللہ دے قرآن کو اتنی حیثیت نہیں نظری تھی مولوی دے مال کرنال لکھی ہوئی کاغذ دی پرچی کو بڑی حیثیت دینے ہیں لیکن اللہ دے کلام کو حیثیت نظری تھی حیثیت دیتی سے جے قسم چاونی ہو گیا اللہ دا قرآن چاہتے سے جے پرہ پر چاہیں تے ہاتھ رکھنا ہو گیا قرآن تے ہاتھ رکھے سے جج دے سامنے گواہی دیونی ہو گیا عدالت قرآن چاہتے سے قرآن رو رو آئی بھریں دا در در تیویں دا تے گل کوئی نہ لیندہ حیثیت قرآن نے سے بڑھائی اللہ نے تیری ساری حیثیت خاکچ ملا دیتی ہے اسا عزت قرآن نے نہیں سمجھی اللہ نے تیری بڑی عزت خاکچ رلا دیتی ہے انقلاب پر پا کرنے والی کتاب اللہ کریم دا قرآن ہے اثر پیدا کرنے والا کلام اللہ کریم دا قرآن ہے اللہ فرمائے دے اے جدا ودا اثر قرآن ہے اے جدا ودا اثر اتنا ارسنا الامانت على السماوات والارض والجبال فابین ان يحملنها واشفقن منها وحملها الانسان انه كان ظلوما جهولا بنائے پروگرام بنائے میں اللہ کریم نے پہلے آسمانہ نال مشورہ کی دے تو کو میں اللہ دا کلام چاہی دے یا نہیں آسمان آکھڑ کے نہیں اللہ کریمہ اے جنی بڑی عزت والا کلام ہے اے جنی بڑی اثر والا کلام ہے اسا جرت نہیں رکھ دیں دے مقام دا خیال کر سکو اللہ فرمائے دے میں زمین نال مشورہ کیتا زمین نے بھی انکار کر دیتا میں اللہ نے پہاڑ نال مشورہ کیتا پہاڑ میں انکار کر دیتا لیکن بد قسمتی انسان دی وحملہ انسان نال جڑے لے میں اللہ کریم نے مشورہ کی دے انسان نے میرا کلام قبول کر کے دے اللہ فرمائے دے انہو کان ظلوما جہولا اے انسان ظالم ہے قرآن دی امانت چاہ کھڑے لیکن قرآن نال ظلم بھی زیادہ کرے سی اے نادان ہے پاگل ہے دہقان ہے اے بے عقل ہے اے قرآن دی قدر نہیں کرنے اے قرآن دی عزت دا خیال نہیں کرنا اے قرآن دے مقاصد نہیں سمجھنے اے قرآن دے حقوق دا خیال نہیں کرنا اے قرآن دے پیغام دی لاج نہیں رکھنے اے قرآن دی تقریر تے درس دا تے قرآن دے واز دا خیال نہیں کرنا اے ظالم ہے اے نادان ہے اے قرآن دی عزت نہ کر سکتے اللہ پاک نے فرمائے اے جدا ودا سرا اے جدا ودا سرا زمین تے آسمان تے پہاڑ بھی قبول کرتے تیار نہیں ہوئے پہاڑیں تے نازل کراہا پہاڑ بھی ریزہ ریزہ ونجنا لیکن انسان دی کیفیت گئے سمہ قصد قلوبکم اللہ فرمائے دے انسان دا دل پتھر تے پہاڑ کے بھی زیادہ سخت ہے قرآن دے ہوندے ہوئے انسان ذلت دا شکست